الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. کبھی تو خواب میں جلوہ دکھائیں یا رسول اللہ۔ کھلردی پئی ادھر، ادھر دو۔ آ لائٹ بند کرو یار۔ کبھی تو خواب میں جلوہ دکھائیں یا رسول اللہ، میری سوئی ہوئی قسمت جگائیں یا رسول اللہ۔ خدا کا نام لے کر جو نکل آئے ہیں میدان میں، ذرا ان بے کسوں کے کام آئیں یا رسول اللہ۔ کبھی تو خواب میں جلوہ دکھائیں یا رسول اللہ۔ ملا ہے آپ کے لطف و کرم سے اک وطن ہم کو، اسے جنت کا اک گوشہ بنائیں یا رسول اللہ۔ کبھی تو خواب میں جلوہ دکھائیں یا رسول اللہ۔ اگر اپنی ثنا خوانی کا بخشا ہے شرف آقا، مجھے اک بار پھر طیبہ بلائیں یا، مجھے اک بار پھر طیبہ بلائیں یا رسول اللہ، کبھی تو ہو خواب میں جلوہ دکھائیں یا رسول اللہ۔ عطا ہو چادرِ رحمت مجھے بھی از راہِ بخشش، مجھے پھر خواب میں صورت دکھائیں یا رسول اللہ۔ میری سوئی ہوئی قسمت جگائیں یا رسول اللہ۔ میرے بدرِ مبیں اے رحمت للعالمیں شاہ، میرے بدرِ مبیں اے رحمت للعالمیں شاہ، مجھے دامانِ رحمت میں چھپائیں یا رسول اللہ، کبھی تو خواب میں جلوہ دکھائیں یا رسول اللہ۔ میری سوئی ہوئی قسمت جگائیں یا۔ قابلِ صدر احترام دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا توں بعد امام الانبیاء، سید الانبیاء، والضحیٰ دے مکھڑے والے، واللیل دیاں پیاریاں سوہنیاں زلفاں والے، احمد مجتبیٰ، حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد اللہ تعالیٰ دا جتنا بھی شکر ادا کریے کم ہے۔ رب تعالیٰ نے اک زندگی دی نعمت عطا فرمائی، اس دے اندر اتنا اضافہ فرمایا جے اک ہور جمعہ پڑھنا پڑھاونا نصیب ہو گیا۔ دعا ہے اللہ تعالیٰ سب نوں، تمام نوں وقت نال، ٹائم نال جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ پانی تے اتھے اگے رکھو یار، اس پچھے رکھ چھڈے۔ لاتعداد موضوع تسی سماعت بھی کر چکے ہو۔ یاد رکھو، سنی اوہ اے جدا عقیدہ، محبت، بیان، وعظ ایسا ہووے جدے وچ صرف محبت رسول ہووے۔ کافی سارے عرصے توں میری خواہش بھی سی، کوشش بھی سی، لیکن بس وقت دے نال ٹائم نہیں ملدا۔ ہر بندہ جو ہے نا، جیہڑا بھی محبت رسول دا دعویٰ کردا ہے، اوہدی اک حسرت، اک خواہش ہے کہ کاش کہ مینوں سرکار دی زیارت ہو جائے، صلی اللہ علیہ وآلہ، خواب دی حالت دے اندر۔ اور کئی خوش نصیب نے جنہاں نوں ایہہ سعادت ملی وی ہے۔ مہربانی، اٹھ کے اگے نہ آؤ یار، دروازے چھڈ دیو، مہربانی کرو۔ ہن جیہڑے پئے آندے نے تہاڈے اتوں، انہاں لنگھ کے اگے نہ آؤنا، اگلیاں صفاں مکمل کر لو، مہربانی کرو۔ ہاں، اٹھ کے اگے نہ ہوو، مہربانی کرو۔ جے بندے تساں دروازے مار لین، بندے جیہڑے آ رہے ہن تو پریشان ہو رہے ہیں۔ اگے جگہ خالی پئی ہے، مہربانی کرو۔ یاد رکھو، خواب دیاں تن قسماں نے۔ کنیاں جی؟ بولو، بولو، کنیاں نے؟ اک اوہ خواب جس وچ خوشخبریاں نے، زیارتاں نے۔ اک او خواب جو دن بھر دے وسوسے نیں، رات او خواب دی حالت وچ آندے نیں۔ تیسرا او خواب جنہوں شیطانی خواب آکھدے نیں کہ برے خواب آؤنے۔ ساڈے عموماً میں بڑے بھیڑے خواب، ایہہ شیطانی وسوسہ۔ تن قسم دا خواب ہے۔ اور جو برا خواب ہے، علماء نے منع فرمایا، اس نوں کسے اگے بیان بھی نہ کرو۔ بہتر خواب کی ہے؟ جس دے وچ خوشخبری ہووے۔ اور سب توں بڑی بات ہے کہ جنہوں خواب دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت ہووے۔ اور یاد رکھو، اک دو نہیں، صحاح ستہ دیاں جنیاں کتاباں نیں، بخاری شریف ہے، مسلم شریف ہے، ابن ماجہ شریف ہے، یا حدیث دیاں باقی کتاباں نیں، مشکوٰۃ شریف ہے، یا اس طرح جتنیاں نیں، ہر اک دے اندر حدیثاں موجود نیں، مختلف راوی نیں۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ روایت کردے نیں، سرکار فرمایا، جس خواب وچ میں ویکھیا، اس حقیقت وچ میں ویکھیا، کیونکہ شیطان نوں ایہہ اختیار نہیں کہ میری شکل اختیار۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ کہندے نیں، سرکار نے فرمایا، جن نے میں ویکھیا، اوہنے حق نوں ویکھیا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نیں، شیطان نوں اختیار ہی نہیں کہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی شکل بنا جائے۔ اس طرح کئی صحابہ، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت جابر، حضرت ابو ہریرہ۔ ہن سوال ایہہ پیدا ہوندا ہے کہ جنہوں زیارت مصطفیٰ ہو جائے صلی اللہ علیہ وسلم خواب دے اندر، کیا او صحابی بن جائے گا؟ اک سوال ہے، یاد رکھو، نہیں۔ صحابی او ہے جن نے سرکار دے ظاہری دور وچ، ظاہری دور دے اندر، حالت ایمان دے اندر سرکار دی زیارت کیتی ہووے، حالت ایمان وچ دنیا توں گیا ہو۔ باقی سرکار دی زیارت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ دے بارے 72 مرتبہ مشہور ہے۔ ہور کئی بزرگ نیں۔ تھوڑی دیر قبل میں اک موقع پڑھدا سا پیا کہ اک ولی بیٹھے نیں، اک فقیہ آیا، فقیہ نے کہیا، اوہنے کہیا، آہ حدیث اس طرح ہے۔ ولی نے کہیا، حدیث کوئی نہیں، حدیث نہیں ہے۔ فقیہ نے کہیا، ہے۔ ولی نے زور دے کے کہیا، میں کہنا نہیں ہے۔ اوہنے کہیا، تینوں کیویں پتہ ہے؟ اوہنے کہیا، توں حدیث بیان پیا کردا ایں، سرکار تیرے سر مبارک دے اوپر کھڑے نیں صلی اللہ علیہ وسلم۔ اور سرکار مینوں اشارہ کر کے فرما رہے نیں، میرا فرمان نہیں۔ فقیہ نے کہیا، حضور، میں وی ایہہ سب کچھ ویکھنا چاہنا۔ اللہ دے ولی نے اس فقیہ دے ول نظر کیتی، اس نوں وی سامنے سرکار نظر آئے۔ تو بات کرن دا مقصد کی ہے کہ زیارت محبوب ہونا اک معمولی بات نہیں ہے، اور جنہاں نوں ہوئی ہے باکمال۔ جب کہ تیری دید ہوگی، جبھی میری عید ہوگی۔ جب کہ تیری دید ہوگی، جبھی میری عید ہوگی۔ میرے خواب میں تم آنا مدنی مدینے والے۔ اور یاد رکھو، سرکار نے کی فرمایا؟ جن نے مینوں ویکھیا، اوہنے حقیقت۔ پھر اگلی حدیث۔ سرکار نے فرمایا، جن نے مینوں خواب وچ ویکھیا، زندگی وچ ظاہری طور تے وی مینوں ضرور ویکھے گا۔ اس حدیث دی بہت ساری شرح۔ اک ایہہ وی ہے کہ مرن توں پہلے پہلے ویکھے گا، ضرور ویکھے گا، جن نے خواب دے اندر سرکار نوں ویکھیا۔ اور کئی بندے نیں نا اس چیز دا انکار، بہت سارے جتنے مسالک دوجے نیں، بڑے بڑے، انہاں دے ساریاں نے لکھیا ہے کہ ایہہ کوئی بڑی گل نہیں ہے کہ سرکار دی زیارت نہ ہووے، بلکہ کئیاں نے طریقے تک لکھے نیں۔ اگر اس طرح کرو، سرکار دی زیارت ہوئے گی۔ ذرا غور کرو، توجہ کرو۔ سب توں بہترین ساڈے سامنے جو رستہ ہے، او صحابہ نیں، جنہاں سرکار دے کول بیٹھ کے تعلیم حاصل کیتی۔ سرکار دی محبت دے اندر رہے صحابہ کرام۔ پھر سرکار دے وصال ظاہری توں بعد، توجہ، انہاں سرکار دا دید کیویں کیتی؟ تیرے تے میرے لجپال پیغمبر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ظاہری پردہ فرما لیا۔ غلام روندے نیں، غلام روندے نیں، ہر اک غلام رو رہیا اے، خاص کر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روندے نیں۔ اینا روئے، حکیم طبیب آ گئے، نبضاں ہتھ وچ رکھ کے صحابہ کہندے نیں، تشخیص کرو، امیر المومنین نوں بیماری کی لگی ہوئی؟ حکیم ویکھدا رہیا، ویکھن توں بعد کہندا اے، مینوں لگدا اے اینوں ظاہری بیماری تے کوئی نہیں، پر لگدا اے ایہدا کوئی وچھڑ گیا اے۔ سنو، ایہدا کوئی وچھڑ گیا اے، جس دا ایہنے دل تے اثر لے لیا اے۔ لگدا اے ایہہ اوہدے غم وچ مردا جا رہیا اے، اوہ وچھڑ گیا اے، ایہہ مردا جا رہیا اے، ایہدے دل وچ اوہدا پیار اینا اے، ایہدے دل کوں برداشت نہیں پیا ہوندا۔ جس ویلے حکیم نے تشخیص کیتی، طبیب نے تشخیص کیتی، صحابہ دی اکھاں وچ آنسو آ گئے۔ حکیم کی کہہ رہیا اے، تشخیص کی پئی ہوندی اے؟ سنو، سنو، حکیماں نے تشخیص کیتی۔ حضرت ابوبکر صدیق دی اکھاں وچ آنسو آ گئے۔ کیا صحابہ پچھیا، حکیماں، طبیباں، تشخیص تے کر دتی، ایہدا علاج کی اے؟ کیا اکو علاج اے، جیہڑا ایہدا وچھڑ گیا اے، اک واری اینوں مل جائے۔ جیہڑا ایہدا وچھڑ گیا اے، اک واری مل جائے، یا اوہدا چہرہ ایہدے سامنے آ جائے، اینوں بیماری وچ آرام بن جائے گا، نہیں تے اوہدے ہجر وچ مردا جائے گا، مردا جائے گا۔ سیدنا صدیق اکبر دی اکھاں وچ آنسو آ گئے۔ یار طبیب دور ہٹ جاوو، نبض میری نوں ہتھ نہ لاوو، یار طبیب دور ہٹ جاوو، نبض میری نوں ہتھ نہ لاوو۔ کیوں مکھ یار دا اے ساڈیاں دوائیاں، مدینے دیاں ہون گلیاں۔ میں نا بڑے محبت نال تہاڈے واسطے موضوع، اور میں بڑے دناں دی تیاری توں بعد لے کے آیا، تے اس واسطے ذوق نال سنو۔ مکھ یار دا اے ساڈیاں دوائیاں، مدینے دیاں ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدائیاں، مدینے دیاں۔ جی کردا اے مدینے دیاں سائیاں، مدینے دیاں ہون گلیاں، کاسا پھڑ کے کراں میں گدائیاں، مدینے دیاں۔ حضرت ابوبکر صدیق رو رہے نیں۔ اکھ لگی ابوبکر صدیق دی، توجہ رکھ۔ زیارت مصطفیٰ کیویں ہوئی؟ سرکار نے سفید رنگ دا لباس پایا ہویا اے۔ ذہن چ رکھنا، سرکار نے فرمایا، شیطان میری صورت نہیں اختیار کر سکدا۔ سفید رنگ دا سوٹ اے۔ حضرت ابوبکر صدیق دی نظر پئی، یکدم او ہرے رنگ دا ہو گیا۔ سرکار دی زیارت ہوئی، فرمایا، ابوبکر پریشان کیوں اے؟ سوہنیا، جدائی جھلی نہیں جاندی۔ فرمایا، گھبرا نہ، عنقریب میرے کول ہوئے گا۔ علماء لکھدے نیں، اسے رات حضرت ابوبکر صدیق دا وصال باکمال ہو گیا۔ اسے دن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا توں چلے گئے۔ آ ذرا غور کرو، سرکار دی زیارت، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جنگ یرموک ہوئی، توجہ، جنگ یرموک ہوئی، حضرت عمر فاروق رضی اللہ، او عمر جیہڑا 3300 میل دور اپنا لشکر ویکھدا اے، اپنے لشکر نوں ویکھدے عمر غمگین ہوئے۔ جنوں 3300 میل لشکر دسدا اے، اس عمر نوں۔ یرموک دی جنگ پئی ہوندی اے، 8,60,000 کافر سامنے۔ 8,60,000 کافر سامنے۔ زیارت انج ہوئی، سرکار تشریف لے آئے، نال ابوبکر صدیق نیں۔ عمر فاروق غمگین بیٹھے ہوئے، یکدم ابوبکر نے موڈھیوں پھڑ کے کہیا، عمر، کی ہو گیا ای؟ سامنے میرے نبی نیں۔ جویں بندہ ڈردا اے، عمر فاروق ادب نال کھڑے ہوئے، سوہنیا، میرا لشکر یرموک گیا اے، 8,60,000 کافر سامنے، میری توجہ ادھر لگی ہوئی سی، میری توجہ ادھر لگی ہوئی اے۔ توجہ کرو، حاکم کیسا اے، توجہ ادھر لگی ہوئی اے۔ میرے نبی نے فرمایا، کی توجہ اے؟ سوہنیا، کافراں دی تعداد زیادہ، مینوں لگدا اے مسلمان گھیرے وچ آ گئے نیں۔ میرے نبی نے قرآن دی آیت پڑھ کے کہیا، عمر، گھبراوندا کیوں اے؟ اللہ کریم مسلماناں نوں فتح دیوے گا، مسلماناں نوں فتح ملے گی۔ کافر کون نیں؟ جیہڑے میرے غلاماں اگے ٹھہر جان۔ عمر، لکھ، لکھ، اللہ تعالیٰ فتح دے گا، مال غنیمت آئے گا، بے حساب آئے گا۔ عمر نے لکھیا، عمر اٹھے، باہر نکلے، صحابہ نوں خوشخبری دتی۔ چند دن گزرے، حضرت حذیفہ 10 صحابہ نال نیں، خوشخبری لے کے آ گئے۔ حضرت ابو عبیدہ دا خط لے کے آئے، جیہڑے سپہ سالار سن۔ حضرت ابو عبیدہ دی تحریر کی اے، سنو۔ حضرت ابو عبیدہ نے لکھیا، امیر المومنین، ایہہ کافر کون ہوندے نیں جیہڑے مسلماناں نوں شکست دے جان؟ نبی دے غلاماں نے پاسے الٹا دتے نیں۔ مسلماناں نے نعرے مارنے شروع کیتے۔ پچھیا، کی ہویا جے؟ کہیا، جو گل رسول اللہ عمر فاروق نوں خواب دے اندر دس گئے نیں، ابو عبیدہ نے اوہی لکھ کے بھیج دتی۔ ابو عبیدہ نے اوہی گل لکھ کے بھیج دتی اے جو رسول اللہ کہہ کے، فرما کے گئے سن۔ آ واری آ گئی حضرت عثمان۔ محاصرہ ہویا حضرت عثمان غنی دا، جسے آپ 40 دن قید رہے۔ اک غلام ملن لئی آیا، کہیا، عثمان، کی حال اے؟ کہیا، اج میری شہادت دا دن اے، اج میں دنیا توں چلا جاواں گا۔ کہیا، عثمان، ایہہ قیاس اے؟ ایہہ تیرا قیاس اے کہ اج میں شہید کر دتا جاواں؟ کہیا، نہیں، میں حالت روزے وچ ساں، میری اکھ لگی، سامنے سرکار دی زیارت ہو گئی۔ سرکار نے فرمایا، عثمان، گھبراویں نہ، تھوڑا وقت رہ گیا اے، اج افطاری رل کے کراں گے۔ میں اتھوں کہیا کہ میں اج شہید کر دتا جائے گا۔ صحابہ دا عقیدہ ویکھو سرکار دی زیارت دے اوپر۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق دا زمانہ۔ ایہہ مختلف کتاباں وچ مختلف طریقے نال ایہہ واقعہ لکھیا اے۔ میں اگے وی بیان کر چکیا، لیکن فیر کیونکہ ہن ترتیب نال میں چل رہیا ساں۔ آپ کہندے نیں، میں خواب کی ویکھیا؟ فجر دی نماز میں نبی سرکار دے پچھے پڑھی، صلی اللہ علیہ وسلم۔ امام الانبیاء دے پچھے میں نماز پڑھی۔ مولا علی کہندے نیں، سرکار نے سلام پھیریا، سجے پاسے مسجد دے ٹیک لگا کے میرے نبی بہہ گئے۔ اک غلام ٹوکرا سر تے رکھیا ہویا کھجوراں دا آ گیا۔ سوہنیا، پہلا پھل آیا، تحفہ لے کے آیا۔ سرکار مسکرائے۔ علی! جی سوہنیا۔ فرمایا، مسلمان بھراواں نوں تقسیم کرو۔ علی پاک کہندے نیں، میں دو دو کھجوراں دیندا گیا۔ ایہہ تبرک ونڈنا سرکار دی سنت اے۔ تبرک ونڈنا سرکار سنت ہو گئی نا جی۔ سرکار نے فرمایا مسلمان بھراواں دے، علی پاک دو دو کھجوراں دیندے گئے۔ جیہڑیاں بچیاں سرکار دے اگے رکھیاں، سرکار نے دو چک کے مولا علی نوں عنایت فرما دتیاں۔ ایہہ وی یاد رکھنا، تبرک دے اندر ترتیب قائم رکھنا، ایہہ وی سرکار دی سنت اے۔ ایہہ نہیں کہ کسے نوں دو تے کسے نوں چار۔ علی پاک نوں وی دو ملیاں۔ سرکار فرماندے پئے، علی داماد وی اے، چاچا زاد بھائی وی اے، چلو اینوں تن دے دیو۔ نہیں، دو دو۔ کنیاں؟ ترتیب رکھنا، ایہہ وی سرکار دی، ہاں، ایہہ یاد رکھنا۔ اور اگوں ایہہ وی یاد رکھنا، تبرک لین لگے نہیں کہنا، ودھ دیویں۔ ہاں، نہیں، نہیں، حقیقت اے، اصلاحی موضوع اے۔ ایہہ نہیں بئی دھیان کریں، اپنا بندہ ہوئے، آ میرے ول ویکھیں، نہیں، جو ترتیب نال چل رہیا اے۔ سرکار نے دو عنایت فرمائیاں۔ علی پاک فرماندے نیں، میں خواب وچ کھادیاں۔ بولو، بولو، کتھے؟ گرمی ہے، اس گل چ کوئی شک نہیں، اور کئیاں دناں توں بڑی شدید گرمی ہے۔ لیکن میں پہلے نا طارق بھائی نوں کہہ چکیا ساں کہ ریکارڈنگ نہیں کرنی، لیکن میں انہاں نوں 12 وجے فیر جا کے نہیں کرنی ہے، کیونکہ میرا گلا وی متاثر سی اور گرمی بہت زیادہ سی۔ لیکن میں کہیا چلو موضوع میرا تیار ہو گیا، میں کئیاں دناں توں کوشش پیا کردا سی، چلو ریکارڈنگ وی ہو جائے گی۔ توجہ۔ دو کھجوراں خواب دے اندر علی پاک نے کھا لئیاں۔ اذان فجر the time ہویا، آپ فرماندے نیں، میں کھجوراں کھادیاں، ادھروں مؤذن نے کہیا، اللہ اکبر، اللہ اکبر۔ میری اکھ کھلی۔ میں گیا، جا کے ویکھ کے حیران ہویا، جتھے سرکار مصلے تے میں ویکھے سن، اتھے عمر فاروق۔ کون بیٹھے نیں؟ عمر فاروق رضی اللہ۔ نماز میں پڑھی فجر دی، جتھے راتی سرکار نوں ویکھیا، اتھے عمر فاروق بہہ گئے۔ توجہ جی۔ انج اک غلام آیا ٹوکرا لے کے کھجوراں دا۔ انہیں کہیا، امیر المومنین، پہلا پھل آیا، تحفہ لے آیا۔ کہندے نیں، دل وچ خیال آیا، راتی میں ونڈیاں سن خواب وچ۔ عمر فاروق مسکرا کے کہندے نیں، علی، پریشان کیوں؟ جویں راتی ونڈیاں سن، ہن وی ونڈ دیو۔ جویں راتی ونڈیاں سن، ہن وی ونڈ دیو۔ کھجوراں چک لئیاں، کہندے دو دو میں دیندا گیا۔ مڑیا، بچیاں امیر المومنین دے اگے رکھیاں۔ عمر فاروق نے دو چک کے مینوں دے دتیاں۔ میں کھادیاں، کھجوراں سواد دیاں۔ میں کہیا، امیر المومنین، بڑیاں مزیدار نیں، ہور مل سکدیاں نیں؟ مل سکدیاں نیں؟ ہن ٹوکرا اگے پیا اے، ایہہ نہیں میں وچ کھجور کوئی نہیں، کھجوراں وی ہن۔ عمر فاروق نے کہیا، علی، علی، عمر کون ہوندا اے جیہڑا نبی توں اگے ودھے؟ اگر رات دو توں زیادہ ملدیاں، میں وی دے دیندا۔ عمر نوں ایہہ وی پتہ تعداد کنی ملیاں نیں۔ علی پاک رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ بن عباس، سرکار دے چاچا زاد بھائی، آپ کہندے نیں، ابوبکر صدیق دا زمانہ، قحط پے گیا، لوک مرن لگ پئے، غریب اکٹھے ہو کے ابوبکر صدیق دے کول آ گئے۔ ابوبکر صدیق، بارش نہیں پئی ہوندی، فصل کوئی نہیں ہویا، غریب آں، مسکین آں، ہر شے مردی پئی اے، بھکھ نال مردے پئے آں۔ ابوبکر صدیق نے آسمان ول نگاہ کیتی، نگاہ کر کے، پریشان نہ ہوو، اج شام، اج شام تہاڈا مسئلہ حل ہو جائے گا۔ اج شام تہاڈا مسئلہ حل ہو جائے گا۔ شام ہوئی، ویکھن والیاں ویکھیا، ہزاراں اونٹ سامان دا لدیا ہویا مدینے دیاں گلیاں چ بہن لگ گیا۔ پچھیا، کیہدا مال آیا اے؟ کیا عثمان غنی دا مال آ گیا، 1000 اونٹ لدیا ہویا یا 2000؟ تاجر دوڑے، روپیے نال روپیہ۔ بعض نے کہیا 10 دا مال اے، 11 روپیے، روپیہ منافع، 12، 13، 15۔ کہیا نہیں، میرا سودا ہویا اک دے بدلے 70 نال۔ اک دے بدلے 70 نال۔ کہیا مدینے دے تاجر اسی آں، ساڈے توں علاوہ تاجر کوئی نہیں، تاجر کوئی نہیں۔ کون اے جیہڑا 1 روپیے دے بدلے 70 دیندا اے؟ کہیا میرا اللہ اے۔ میں ابوبکر صدیق ول پیغام بھیج چکیا ہاں، آؤ مال لے جاؤ، غریباں مسکیناں دیو۔ سننا، ایہہ میں بڑی واری بیان کیتا، لیکن عبداللہ بن عباس کہندے نیں، میری اکھ لگی ہوئی، میں ویکھیا سرکار نے اعلیٰ لباس پایا ہویا اے، نور دی جتی مبارک اے، ابلق گھوڑا اے، او بڑی سپیڈ نال چل رہیا اے، تیز۔ میں اگے نوں آیا، والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں سوہنیاں زلفاں والیا، ما زاغ دیاں ڈوریاں والیا، سوہنیا، اج خوش وی بڑے ہو، اج رفتار وی بڑی تیز اے، کتھے چلے ہو؟ سننا جواب۔ سرکار نے فرمایا، اج میرے عثمان نے اینی خیرات کیتی اے، اللہ کریم نے جنت دے اندر جشن دا انتظام رکھیا ہویا اے۔ جنت دے اندر جشن پیا ہوندا اے تے اس جشن وچ میں وی شرکت کرنی اے، تاں میں کاہلی وچ پیا جانا۔ عبداللہ بن عباس کون نیں؟ سرکار نے دعا کیتی، یا اللہ اینوں قرآن دا علم عطا فرما۔ قرآن دا علم، چاچا زاد بھائی نیں، قرآن دا علم عطا فرما۔ ذرا غور کرو، توجہ کرو، سرکار دے صحابہ نے سرکار دی کس طرح شان بیان فرمائی۔ حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور توجہ میرے ول رکھنا، میری ساری تقریر اک پاسے، جو میں بیان کرن لگا، بیان اک پاسے۔ اور جو میں پڑھیا نا، اس توں بعد مینوں شوق پیدا ہویا موضوع بیان کرن دا۔ حضرت ابو عبیدہ کہندے نیں، میری اکھ لگی نا، میں ستا ہویا، مینوں انج محسوس ہویا جیویں سرکار نے نا، مینوں سختی نال، بندہ سخت تھوڑا جیہا لہجہ ہوندا۔ سرکار نے فرمایا، ابو عبیدہ، ستا ہویا؟ میں ڈر گیا، اٹھ کے بہہ گیا۔ سوہنیا، حکم۔ فرمایا، لشکرِ اسلام گھیرے وچ اے، تسی ستے پئے جے؟ لشکرِ اسلام کتھے؟ تسی ستے جے۔ کہندے میں ڈر کے اٹھیا، میں خیمے چوں باہر بھجدا، میں کہیا، او مسلمانو، لشکرِ اسلام گھیرے وچ آ گیا۔ کہندے نیں کہ مسلمان تلواراں ول انج بھجے، نیزیاں ول انج بھجے جویں ہوا چلدی اے۔ کہندے تلواراں تے نیزے لیندے آئے تے ایویں نا چھالاں ماردے گھوڑیاں تے چڑھدے آئے۔ تے کہندے سانوں ایہہ کوئی نہیں سی پتہ لشکرِ اسلام ہے کیہڑے پاسے۔ کہندے جس ویلے نا لالا لالا ہوئی نا، لالا لالا، لشکرِ اسلام گھیرے چ، لشکرِ اسلام۔ تے کہندے نیں مسلمان بھجدے آئے نیں، گھوڑیاں تے چڑھدے آئے نیں، اوہ وی مسلمان سن۔ ہن اسی کہنے آں، ساڈی تجارت رک جانی اے، مردے نیں مر جان، ساڈی تجارت رک جانی اے۔ ہیں؟ اوہ وی مسلمان سن۔ سننا، بڑا پیارا واقعہ۔ کہندے نیں، میں اگے گیا، گھوڑے دوڑ رہے نیں۔ یکدم ویکھیا اک جوان لشکر دے اگے آیا، گھوڑا دوڑاؤنا اوہنے شروع کیتا۔ گھوڑا انج دوڑدا اے، گھوڑا انج دوڑدا اے جیویں ہوا چلدی اے۔ بڑے سوچ چ پئے، کوئی دشمن دی چال نہ ہووے۔ سوچ چ پئے کیہدی؟ دشمن دی۔ بولو سہی، دشمن دی چال نہ ہووے۔ ایہہ کی اے؟ میں کہیا، او جوانو، اس گھوڑے نوں ڈکو۔ کون اے جیہڑا لشکر دے اگے لا کے گھوڑا دوڑاؤندا اے؟ کہندے نیں جس وقت مسلمان جواناں نے گھوڑے دوڑائے نا، اس گھوڑے سوار نے کہیا، گل ای کوئی نہیں، تسی میرے نال لگ جاؤ۔ کہندے نیں پھر خیال آیا کوئی فرشتہ اے جیہڑا سانوں رستہ سمجھا رہیا اے۔ اساں ہور گھوڑے تیز کیتے۔ گھوڑے ساڈے اک گئے، تھک گئے، کرکن لگ گئے۔ کہندے نیں اسی نال نہیں پئے ملدے اوہدے۔ کہندے نیں یکدم میں آواز مار کے کہیا، تینوں اس اللہ دی قسم اے جنہے اپنے محبوب نوں نبی بنا کے بھیجیا، ساڈے ڈنگر نہ مار، ٹھہر جا، کون اے؟ کہندے نیں گھوڑا روک لیا۔ میں قریب ہویا، ویکھ کے حیران آں، او مرد نہیں، او عورت اے۔ میں قریب ہویا، قریب ہویا، میں ویکھیا عورت اے۔ میں پچھیا، کون اے؟ اوہنے کہیا، میں ام تمیم۔ کہندے نیں جے ام تمیم دا نام آیا نا، میں کہیا، توں خالد بن ولید دی بیوی ایں؟ ہاں ابو عبیدہ، میں خالد بن ولید دی بیوی ہاں۔ کتھے چلی ایں؟ کہیا، ابو عبیدہ، جس ویلے شور مچیا، لشکر اسلام گھیرے وچ آیا اے، میرے دل وچ خیال آیا، خالد بن ولید سپہ سالار ہووے، اسلام دا لشکر گھیرے وچ آوے، میں نہیں مندی، میں نہیں مندی۔ لشکر اسلام گھیرے وچ آوے، یکدم میرے دل وچ خیال آیا، او کلاہ کتھے، او ٹوپی کتھے، جیہدے وچ میرے نبی دے وال نیں؟ کدے خالد گھر بھل تے نہیں گیا؟ میں دھیان ماریا، اس کلے تے میری نظر پئی، میرے دل وچ خیال آ گیا، میرا خاوند، تاں ای لشکر جیہڑا غالب نہیں پیا ہوندا، نبی پاک دے اج وال کوئی نہیں۔ میں سوچ چ پے گئی، میرا خاوند مصیبت وچ ہووے، میں گھر بیٹھی رہواں۔ ابو عبیدہ، میں گھوڑے نوں اڈی ماری، او ٹوپی کلاہ میرے کول اے، میں خالد نوں دین پئی جانی ہاں، میں خالد نوں دین پئی جانی ہاں۔ آ توجہ کرو، ذرا غور کرو۔ حضرت ابو عبیدہ کہندے نیں، میں کہیا، اللہ کریم ایسیاں بیویاں ہر اک نوں دیوے۔ ہن اگے سننا، خالد بن ولید کہندے، اے حضرت ام تمیم کہندیاں نیں، سانوں نہیں پتا لشکر کتھے۔ یکدم اک غبار اڈدا نظر آیا، غبار اڈدا نظر آیا۔ مسلماناں دی آواز کوئی نہیں، کافر للکارے پئے ماردے نیں۔ اسی کہیا ہر شے تباہ و برباد ہو گئی، مسلمان مارے گئے۔ ابو عبیدہ کہندے نیں، میں قریب ہویا، میں ویکھیا مسلمان گھیرے وچ نیں، او بولن نہیں پئے دیندے۔ میں یکدم اللہ دا نام لیا، نعرہ تکبیر ماریا۔ میں حملہ کیتا، مسلماناں حملہ شروع کر دتا۔ اک غلام کہندے نے، سرکار دے، اسی اپنیاں زندگیاں توں مایوس ہو چکے ساں، اتنا ساڈے تے حملہ پیا ہوندا سی۔ لیکن اسی حیران ہاں، حیران ہاں کہ کون ہے؟ حکم کیہدا سی؟ میرے نبی دا۔ ابو عبیدہ، گھر ستے جے؟ توجہ، ہن نا پاسا پلٹ گیا، کافر نسن لگ گئے۔ خالد بن ولید بڑے سیانے سپہ سالار، کھڑو کے نا جائزہ لیندے نے، کون ہے یار جنھے یکدم آ کے پاسا پلٹ دتا؟ خالد بن ولید کہندے نے، میں حیران اودوں ہویا، اک جوان ہے، انھے منڈاسا ماریا، لشکراں دے لشکر چیردا میرے ول ودھ رہیا ہے۔ میں حیران ہاں، ایہہ کیہڑا جوان ہے جیہڑا شیر دا دل رکھدا ہے؟ کافراں دیاں فوجاں الٹا رہیا ہے تے ودھدا میرے ول، ٹٹ ٹٹ کے میرے ول آوندا ہے۔ لیکن انہوں پھر نہیں آن دتا جا، پھر صفاں الٹا دیندا ہے۔ پھر او میرے ول ودھدا۔ خالد بن ولید کہندے، میں ججمنٹ کراں کون ہے جیہڑا کافراں دیاں صفاں الٹا رہیا ہے۔ یکدم او جوان میرے قریب آیا، گھوڑے توں چھال ماری۔ میں پچھیا، کون ہے؟ میرے کول کیویں آیا ہے؟ آواز مار کے اگوں آکھدا ہے، خالد پہچان، میں تیری بیوی ام تمیم ہاں۔ خالد پہچان، میں تیری بیوی ام تمیم ہاں۔ ایہہ مسلماناں دیاں دھیاں نہیں سن؟ اج اک کنجری اٹھی ہے، ایتھوں دفع ہوئی باہر، آکھے چادر کیوں کردی؟ آکھے پٹھاناں دی روایت ہے۔ لکھ لعنت تیرے تے۔ چادر اسلام دی روایت ہے، پٹھاناں دی نہیں۔ آکھے نکاح دی لوڑ کوئی نہیں، ایویں ہی زنا کردے پھرو۔ زنا کریے، جمدیاں تیرے رنگیاں نے، ام تمیم ورگی کوئی نہیں۔ ایہہ جدوں میں حضرت ام تمیم دا واقعہ پڑھیا نا، یقین کرو رشک آندا ہے بیبیاں تے۔ انھے کہیا، خالد پہچان میں کون ہاں؟ میں تیری بیوی ام تمیم ہاں۔ ام تمیم، توں کیویں آئی؟ ہائے سبحان اللہ۔ او نا کلاہ ٹوپی مبارک کڈھ کے کہندیاں نے، خالد گھر بھل آیا۔ خالد بن ولید نے او ٹوپی کلاہ پیندیاں، پگڑی بنھدیاں، ام تمیم کہندی ہے، پھر میں اکھاں نال ویکھیا، خالد کلے نے صفاں دیاں صفاں۔ کدی مسلماناں نے آہ وی تاریخ پڑھی آ؟ ہن جیہڑا ٹی وی والے جتنے بے غیرت یہودی نے، پہلے آکھے جی انھے اک ڈائری لکھ چھڈی ہے، ملالہ یوسف زئی نے۔ ہیں؟ ہن او جی باہر چلی گئی، نیشنلٹی مل گئی، انھے جی پچھلے بیان دے دتا کہ نکاح دی لوڑ ہی کوئی نہیں، جس دا دل کردا او کری جاؤ، جو دل۔ اسلام دیاں دھیاں دے کم نہیں۔ اسلام دیاں دھیاں سن ام تمیم ورگیاں۔ اسلام دیاں دھیاں سن۔ سرکار، میں گلاں چوں گل یاد آ گئی۔ غزوہ نا احد پیا ہووے نا، گلاں چوں گل یاد آ گئی۔ تے تہانوں پتہ ہے سرکار دے دند مبارک شہید ہوئے سن تے صحابہ دے پیر اکھڑ گئے، اک الگ موضوع ہے۔ اے غلام صحابیہ سن ام عمارہ رضی اللہ تعالیٰ عنہا۔ انھے ویکھیا نا سرکار تے حملہ ہویا ہے، حالانکہ عورتاں لڑن دی اجازت کوئی نہیں، لیکن انھے تلوار چکی نا تے سرکار دے کول آ گئیاں۔ میرے نبی نے فرمایا، میں احد دے وچ جدوں جیہڑے پاسے دھیان ماردا ساں، مینوں ام عمارہ دی تلوار چلدی ہوئی نظر آندی۔ ایہہ اسلام دیاں دھیاں سن۔ جسے دے پتر نے ویکھیا نا، ہیں، سرکار تے بار بار حملہ پیا ہوندا تے ماں میری کلی۔ تاریخ کہندی ہے، یقین کرو، ام عمارہ سرکار نال انج گھمدی سی، عورت سی، جویں شمع دے نا چار چفیرے پروانہ گھمدا ہے۔ پتر نے ویکھیا ماں کلی ہو گئی تے پتر بھجیا۔ توجہ، انہاں ماں پتر نے انج کنڈ نال کنڈ جوڑی۔ پتر دا منہ ادھر، ماں دا ادھر، کنڈ نال کنڈ جوڑ کے سرکار نال گھمدے رہے، ماں پتر رل کے۔ اے سن اسلام دیاں دھیاں، اے سن اسلام دیاں ماواں۔ ایہہ سن اسلام دیاں بھیناں۔ یاد رکھو، کوئی کنجری جیہڑی اٹھے کنجری، جو جہان دا، اوہ اٹھی، اوہنے کہیا، میرا جسم میری مرضی۔ رب آکھیا، میں چاہواں میں مرداں نقاب پوا دیاں۔ دسو پین یا نہیں پئے؟ بولو، بولو، پین، پین یا نہیں پئے؟ نہیں تاں ہن کسے نقاب توں بغیر کسے بینک جا کے، کسے سرکاری دفتر، چلو عام فہم تے اسی چلدے پھردے ہاں۔ رب آکھیا، نا، اسلام میرا ہے۔ تو یاد رکھو، ایہو جیہاں بیبیاں ساڈے اسلام دا فخر سن۔ ام تمیم ورگیاں، جنہوں اپنی پرواہ نہیں، لشکر اسلام دے اگے لگ کے دوڑیاں۔ لیکن حکم کیہدا سی؟ سرکار دا۔ ابو عبیدہ، اٹھو۔ لشکر اسلام جو ہے، اوہ کیہدے وچ؟ گھیرے وچ آ گیا، مصیبت دے اندر آ گیا۔ ذرا غور کرو، توجہ کرو۔ ہیں؟ سرکار نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت ہونا، سرکار رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، اور حضرت، میں اس لئی ترتیب نال چل رہیا نا تاکہ سمجھ آوے، سمجھ آئے۔ ڈاکٹر صاحب کتھے نیں؟ ڈاکٹر صاحب نوں اندر بھیجو، ڈاکٹر صاحب نوں اندر بھیجو۔ ڈاکٹر صاحب نہیں آئے؟ ڈاکٹر صاحب نوں بلواؤ، ڈاکٹر صاحب نوں بلاؤ۔ میرے خیال چ اے سی ٹرپ کر گئے جے، میرے خیال چ۔ آہو، ایہناں نوں سیٹنگ چ کر لیا، ہن اے سی میرے خیال چ ٹرپ کر گئے نیں، کیونکہ تہانوں پتہ گرمی بہت زیادہ ہے اور کافی دیر توں پئے چلدے سن۔ ہیں؟ چل نہیں رہے، لیکن اوہ ٹرپ کر جان نا تو اوہ کولنگ نہیں کر رہے۔ ایہناں نوں اک دفعہ بند کر کے یا چلواؤ، اک دفعہ بٹن چک کے فیر سٹو، فیر سیٹ ہو جان گے۔ اک واری نا، نہیں، اندروں کر دیو بٹن، اک واری الیاس نا چک کے فیر ایہناں تھلے آن کر، کہ اوہ کولنگ چھڈ گئے نیں بالکل ہی۔ اوہ گرمی بہت زیادہ ہے، اوہناں دا وی قصور کوئی نہیں، اک مشینری ہی ہے نا۔ توجہ کرو، ذرا غور کرو۔ شہزادہ حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نیں، میں حضرت امیر معاویہ 1 لکھ درہم دینار سالانہ بھیجدے سن، اک واری نہ بھیجیا۔ بس ٹھیک ہے، ہن ہو جائے گی کولنگ تھوڑی دیر۔ اک واری نہ بھیجیا، میں بہہ کے خط لکھن لگا، امیر المومنین، اے امیر معاویہ، تساں مینوں لکھ روپیہ بھیج دیو، کیوں نہیں بھیجیا؟ کہندے نیں، میں قلم دوات منگوائی، کاغذ منگوا لیا، لکھن لگا، دل وچ خیال آ گیا، نہ، نہ، نہ کر، میں سیدزادہ واں، میں امام الانبیاء دا نواسہ واں، میں نہیں لکھدا۔ کہندے نیں، میں ایہہ گل کرنا سوچدا، میری اکھ لگی، اکھ لگی۔ کہندے نیں، اکھ لگی، میں اپنے نانا جان دی زیارت ہو گئی۔ کہیا، حسن بیٹا، پریشان کیوں ہو؟ نانا جی، امیر نے میرا وظیفہ نہیں بھیجیا، پریشان تاں واں۔ سرکار نے فرمایا، توں امام الانبیاء دا نواسہ ایں، کسے ول خط نہیں لکھنا، رب آپے چنگیاں کرے گا۔ کہندے نیں، 5 دن گزرے۔ حضرت امیر معاویہ اگے لکھ روپیہ بھیجدے سن، 5 لکھ بھیج کے کہیا، شہزادیا، میں کجھ کماں چ مصروف ساں، غلطی ہو گئی، اس لئی میں 4 لکھ اضافی دے رہیا۔ سرکار لجپال پیغمبر دی زیارت جنہوں وی ہوئی، جنہاں غلاماں نوں وی زیارت ہو گئی، انہاں دے وارے نیارے ہو گئے۔ بڑے بڑے واقعات نیں۔ آ غور کرو، جنہیں بڑی زیادہ شہرت پائی، اوہ کون ہے؟ جنہوں سلطان نور الدین زنگی آکھدے نیں۔ ایہہ نا مینوں ٹائم نہیں پیا ملدا، ٹائم نہیں مینوں پیا ملدا، کیونکہ گھر مصروفیت ہوندی، گرمی وی ہے سارے۔ کہ مینوں وقت ملیا نا، میں سلطان نور الدین زنگی دی اک بیوی جو سی نا، اوہدا میں واقعہ بیان کرنا ہے۔ تہانوں دسنا اسلام دی عورت ہے کی۔ زبیدہ خاتون جنہوں کہیا گیا۔ ایہہ دو زبیدہ نیں، یاد رکھنا۔ اک نور الدین زنگی دی بیوی، اوہدا نام ہی زبیدہ ہے۔ اک ہارون بادشاہ دی بیوی ہے، اوہدا نام ہی زبیدہ ہے۔ حاجی صاحب بیٹھے نیں، جنہیں اوہ نہر کھدوائی سی جی، بغداد توں مکہ شریف تک۔ اوہ اج وی عرفات دے اندر آثار موجود نیں اس نہر دے۔ اوہ وی بی بی سی، ایہہ وی بی بی سی۔ ایہہ نور الدین زنگی دی بیوی۔ کدی ایہدی زندگی پڑھو، بلکہ میں کہواں گا نوجوان بیٹھے ہو، اس نور الدین زنگی دی زندگی پڑھدے ہوئے نا، اوہ کتاباں لیا کے گھر خاص کر کے جوان بچیاں جیہڑیاں سٹوڈنٹ نیں انہاں نوں دیو، انہاں نوں پتہ لگے اسلام چ دھیاں کی سن۔ عورت دا دا مقام کی اسلام چ؟ عورت دا ایہہ مقام نہیں کہ میک اپ کر کے نچن لگ جائے، ایہہ اسلام چ مقام نہیں۔ ایہہ زبیدہ خاتون سی، نور الدین زنگی دی بیوی، جیہڑی منبر لے کے بیت المقدس پہنچی سی۔ عورت ہو کے منبر لے کے اپڑی سی۔ انھیں کہیا بیت المقدس فتح ہونا اے، میں منبر وچھواؤنا اے۔ جو جہان دا کنجر میڈیا اے، عورت کا حقوق، عورت کا حقوق، لکھ لعنت اے جے مسلمان ہون تے۔ مسلمان ایہہ سن جیہڑے عورتاں دی غیرت دا درس دیندے سن۔ عورت غیرت دا نام اے۔ دسو گے یار، ہے یا نہیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اس بندے دی زندگی کوئی نہیں جیہڑا بے غیرت ہووے، غیرت مند دی زندگی اے۔ عورتاں جو نیں اوہ غیرت دا، اسلام دے وچ غیرت دا مقام اے۔ عورت نمائش نہیں اے، نہ اسلام وچ غیرت دا مقام اے عورت۔ ماں ہووے تاں غیرت، بیٹی ہووے تاں غیرت، بیوی ہووے تاں غیرت، بھین ہووے تاں غیرت۔ ایہہ انشاءاللہ میں کدے وقت ملے میں بیان کر۔ سلطان نور الدین زنگی۔ کون نور الدین زنگی؟ سنو، رات the time اے، نور الدین زنگی نوں تیرے تے میرے لجپال پیغمبر دی زیارت ہو گئی۔ نور الدین، نور الدین، آ دو بندے نیں، مینوں تنگ کردے نیں، انہاں ول توجہ کر۔ آپ دی اکھ کھلی، سویر ہوئی، دربار لگ گیا۔ نور الدین کسے نال بولدا نہیں، کسے نال بولدا نہیں۔ اک فیصلہ گیا، نور الدین فیصلے ول توجہ نہیں پیا کردا۔ اک پاسے جویں بندے دا خیال ہی کوئی نہیں۔ تھوڑی دیر ہوئی، کہندا، دربار ختم کرو، میرا جناب فیصلے ول دھیان کوئی نہیں، غلط فیصلہ نہ ہو جائے، جاؤ چلے جاؤ۔ مشیر، وزیر، انہاں وچ صلاح الدین بھی نال اے۔ بڑا پیارا سپہ سالار سی نور الدین زنگی دا۔ ایہہ قریب ہویا، سلطان، کی گل اے؟ میں کلیاں ملنا چاہنا۔ کہیا، صلاح الدین جاوو۔ اسد الدین قریب ہویا، وزیر سی آپ دا۔ کہیا، میرے قریب نہ ہو جاؤ، چلے جاؤ۔ محل دے اندر سارا دن گزاریا نور الدین نے۔ رات ہوئی، انھیں رونا شروع کیتا، منہ مدینے ول کیتا ہویا۔ سوہنیا، ساری زندگی تڑپدا رہیا، کدی آؤ گے، کدی آؤ گے، کدی دیدار کراؤ گے۔ سوہنیا، آئے ہو، پر مینوں امتحان وچ پا گئے ہو۔ سوہنیا، سمجھ نہیں آندی، تہاڈا حکم کی اے؟ سرکار نے پھر ایہی فرمایا، نور الدین، آ دو بندے نیں، مینوں پریشان کردے نیں۔ سویر ہوئی، نور الدین اگے نالوں زیادہ پریشان ہویا۔ کجھ وزیر کہندے نیں، نور الدین اپنی بیماری لکا رہیا اے، نور الدین نوں کوئی مسئلہ بن گیا اے، قریب اے نور الدین دنیا توں چلا جائے۔ نور الدین اپنی بیماری نہیں پیا دسدا۔ تیجی رات ہوئی، پھر زیارت ہو گئی۔ سوہنیا، میں دو راتاں ہو گئیاں، سوں نہیں پیا سکدا۔ سوہنیا، حکم دیو۔ سوہنیا، مینوں سمجھ نہیں پئی آندی۔ کہیا، نور الدین، سمجھ کیوں نہیں آندی؟ میں جو پیا کہنا، دو بندے نیں، مینوں تنگ کردے نیں۔ سویر ہو گئی، فجر دی نماز نور الدین نے پڑھی، فوج نوں آرڈر کیتا، جلدی چلو، جلدی چلو۔ صرف فوج نوں اتنا پتہ ہے مدینہ شریف جانا ہے، کیوں جانا ہے پتہ نہیں، وزیراں نوں نہیں پتہ۔ صلاح الدین نال سی۔ کہیا، اتنا کرنا، تھوڑے توں تھوڑا آرام کرنا، جلدی نال پہنچیے۔ کہندے نیں، دمشق توں مدینہ 5 دناں دا سفر سی، نور الدین نے 15 دناں وچ کیتا، 15 دناں وچ کیتا۔ گئے، گورنر مدینہ آیا، استقبال ہویا، دل انج بجھیا ہویا۔ ساری گل بات توں بعد کہیا، گراؤنڈ سجاؤ، پورے مدینے وچ اعلان کراؤ، نور الدین تہاڈے نال کھانا کھانا چاہندا، تہانوں اعزاز انعام دینا چاہندا۔ مدینے دے لوگ دوڑے، نور الدین آیا ہے، ساڈے نال بہہ کے کھانا کھائے گا۔ پورا مدینہ آ گیا، اوہ دو نہ آئے۔ ساریاں نوں ویکھدا رہیا، ایہہ نہیں گیا، کوئی رہ تے نہیں گیا، کیا سارے چلے گئے؟ یکدم اک مدینے دا افسر بولیا، کہیا نور الدین، دو رہ گئے نیں جیہڑے کسے دعوت وچ نہیں جاندے۔ کہیا جاؤ لے آؤ، میں زیارت کراں۔ آؤندے گئے، ویکھ لیا، ایہہ اوہی نیں۔ کون ہو؟ کہیا مسلمان۔ آ وی دروازے کھلوا۔ ڈاکٹر صاحب، اندر باریاں کھلواؤ، اندر دیاں نا ونڈو کھلواؤ، کم بہت تیز ہو گیا، اے سی نہیں کم کر رہیا، ٹرپ کر گئے۔ توجہ کرو، کہیا جناب، ایہہ کون نیں؟ کہیا اسی مسلمان۔ ہن سننا، مسلمان، بڑی دھیمی گفتگو کرن۔ جناب، شکلاں مسلماناں والیاں۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، تالے لگے، میں ڈاکٹر صاحب نوں تدے کہہ دتا، حوصلہ کرو۔ مسلماناں والیاں شکلاں۔ کہیا کی چاہندے ہو؟ کہیا سرکار دی بارگاہ وچ اپنی حاضری لگواؤن آئے۔ اک واری، دو واری، تن واری۔ سننا، بڑا جواب سننا۔ کہیا مسلمان تسی تے میں نہیں لگدے۔ کہیا ایہہ کسے مسلمان نوں شوبھا نہیں دیندا، دوجے مسلمان تے شبہ کرے۔ نور الدین دا جواب سننا۔ کہیا اگر مسلمان ہوندے، اینا سرکار دا قرب چاہندے ہوندے، تساں کئی وارے میرے نبی دا نام لیا اے، پر نال درود نہیں پڑھیا۔ نال درود، بولو، بولو، نال درود۔ اگر غلام ہوندے، نور الدین دا فتویٰ، جیہڑا غلام ہووے، رسول تے درود ضرور پڑھدا۔ اچھا، کہیا انہاں پکیا کر کے رکھیو، میں آؤنا۔ گئے، اوہ سرنگ نظر آئی، ٹائم ہو گیا تے بابا جیہڑا نا زور وی بڑا لگ گیا۔ جس ویلے آئے نا، میں اج جو کتاب چ پڑھیا، ایہہ جو میں بیان، میں اگے وی بڑی واری ایہہ بیان کیتا، لیکن سنو، کہندے نیں سرنگ چوں چلدا چلدا نور الدین سرکار دے روضہ انور تک گیا۔ اور پتہ ہے نور الدین نے اوتھے ویکھیا کی؟ اینوں سرکار دے قدم مبارک نظر آئے۔ ایہنے قدماں نوں بوسہ لیا، ایہنے گلہاں رگڑیاں، ایہنے اکھاں رگڑیاں، ایہنے کہیا، سوہنیا، ساری زندگی تڑپدا رہیا، کدی دیدار کراؤ۔ انج کرایا جے کہ اج قدماں تک پہنچ آیا۔ قاضی کھول کتاب ڈسا، اودوں وقت نماز، اودوں یار آ گئے، ادوں پاک امام اذان دتی، گھنڈ کھول اودوں سرکار آ گئے۔ ہک بئے توں فرض عظیم دوئیں، ہن سوچ توں پانی تار آ گئے۔ ناشاد نماز قضا پڑھسوں، ہن ادب کروں سرکار آ گئے۔ پھر نور الدین نے جو انہاں نال سلوک کیتا، اوہ میں بڑی وار تے بیان کر چکیا ہاں۔ لیکن غور کرو، جنہاں نے سعادت مل جائے نا، سرکار دی زیارت والی، اک معمولی چیز نہیں ہے۔ ایہہ تے بہت اک طویل موضوع سی۔ جی میں تھوڑا جیہا، کیونکہ گرمی سی اور میرا گلا وی بہت زیادہ متاثر سی، اس دے باوجود میں کچھ نہ کچھ کوشش کیتی ہے۔ اللہ تعالیٰ سب نوں سرکار دی محبت نصیب فرمائے، سرکار دی زیارت نصیب فرمائے۔ وما علینا۔